کیونکہ مجاہداں تے شہیداں دا علاقہ ہے تے میں گل بھی یہ کراں گا، اے نا کوئی احسان نہیں کیتا، اگر کوئی تھوڑا جا کام نہ کیتا بھی یہ ختم نبوت ہوتے تھے، اے نا کوئی مطلب ہے کیڑا احسان کیتا، انہاں دا مسلمان ہیں، انہاں دا فرض بندا ہے حضور دی عزت آبرو تے پہرا دینا۔ جے مقبوضہ کشمیر پاکستان نال نہ ہوندا تے اے بھی اتنے جناب بہ کے وہ جڑے کی نا ہے انہاں دا یاسین ملک، فاروق میر واعظ تے علی گیلانی تے دوسرے، اے بھی اتنے بہ کے جناب روزانہ کھے کھا رہے ہوندے۔ شکر کرو مقبوضہ کشمیر پاکستان دے نال تسی وزیر اعظم تے صدر بن کھڑوندے ہو تے پھر مڑ کے کہندے ہو جناب اس نو تو ویسے ہی ہٹا دینا چاہیے سی، جس دن انہیں کہا سی کہ نواز شریف کو ہٹایا گیا تو ہمیں سوچنا پڑے گا کس کے ساتھ رہنا ہے۔ میں تو انہاں سچی گل کر رہا، کوڑ کوڑ کتھے تے انڈے کتھے؟ ہاں جی میں تو انہاں سچی گل کر رہا، دسو یار اتنا تو انہوں عزتیں ملی ہوئی آنے تھے تے تسی جناب دنیا وزیر اعظم تے صدر کہلاندے ہو تے تسی جناب مودی نال جا کے بیٹھنا ہے، جاؤ شوق پورا کر لو، 4 دن بیٹھ کے آؤ تو لگ پتے جان ہندو دے بارے ساڑھے بزرگاں نے ایویں اتنی محنت کیتیاں، ہندو ہے، ہندو جے متعصب کائنات وچ کوئی نہیں۔ ہاں جی ہندو دا علاج محمود غزنوی دے گھوڑے تے تلواراں نال ہے۔ ہاں جی ہندو دا علاج ایک ہی ہے، تسی میں دی دھوتی نہ کھلے تے ایک باری بندہ کہا آئے شاہین آیا پترا جڑے مودی، انہوں کہا شاہین آیا، پیچھے غوری بھی آیا، پیچھے ابدالی بھی آیا، پیچھے خطف بھی آیا، پیچھے ابابیل بھی آیا، پیچھے خالد ٹینک بھی آیا، پیچھے درار بھی آیا، پیچھے تاریخ لبیک یا رسول اللہ بھی آئی۔ ہاتھ دیکھو ایسے کر